شاہِ خدائر آپ روئے قصیدہ حسینی گولڈ میڈلسٹ زواب غلام مصطفیٰ جانی صاحب استقبال کیجئے گا دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری نعرہ تکبیر جڑا حاضر بیٹھے جواب دو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری حق بلند جو نعرہ حیدری علی علیہ الصلوۃ والسلام حسینیت اچا بولو حسینیت حسین دے ناں تے بولو حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت دشمن تے لعنت مخدوم حسین دے دشمن تے لعنت بابا زبلن بانیان دے جملہ مرحومین دے مالک درجات بلند فرمائے جتنے بھی بانیان جہان فانی تو کوچ کر گئے مالک تمام دے درجات بلند فرمائے اللہ ای ذکر دے ثواب انہوں دے روح تک پہنچا گئے مالک کسے نمل بدل صغیرہ و کبیرہ گناہ معاف فرمائے اللہ امام زمانہ دے سپاہیاں چو شمار فرماو اللہ بانیان دے گھرات کروڑ ہرن کا نزول فرماو دعا وڈی رات وڈی آمین وڈی کیونکہ آج منگن تے پنن دی رات ہے آج اللہ بھی خوش ہے آج علی بھی خوش ہے آج بطول بھی خوش ہے جی جڑن گھر وڈی چ خوشی ہوئے نا خیرات وڈی منگی دی ہے جی میں منگتا جی لیکن دعا میں بڑی لازمی سمجھیں نا جڑی مومنین واسطے منگتا ہونا ہر ممبر تو منگتا کہ جب تک زندگی ہے منگتا راستے مالک آئی جی خوشی دا صدقہ اتنے تک کہ احمد میں کو موت نہ ہوئے جب تک بچہ ہو جاتا زواب نہ بڑھے اللہ بے اولادن و اولاد نرین آتا فرما اللہ امام زمانہ دے ظہوری تاجیل فرما بعد شادی نالین مبارک تے بہت سارے مندے قابل بنا شادیاں دعاوں قبول فرما شادے گناہ معاف فرما ربا صلی علی محمد و آل محمد و عجل فرج قائم آل محمد یقیناً یقیناً دعاوں قبول ہو سن سارے مندے صلوات بلند آواز نال پڑھو شاہ مہربانی کمال مہربانی آئی صاحب سر جی علی جناب میری طرفوں میرے سوزیوں دی طرفوں تاکوں بادشاہ امیر امام حسن بادشاہ دا جشن مبارک ہو جی خیر مبارک امیر دے امیر پتر دا جشن مبارک آج جتنا خوش تھی سیں اتنی زیادی مراد پیسہ ہے اولادی قسم ہے جتنا زیادی خوشی بھائی جان اتنیا زیادیاں مرادان تے ویسے بھی الحمدللہ اے دھرتی شہری نال بڑا لگن ہے بڑی زرخیز ہے قصیدے تو نہیں جنت دیاں ٹکٹ ہیں وصول کرو اپنے آپ دے ہوتے نیدر غالب نہیں کرنی امام حسن بادشاہ دے جشن دا سرور کہتا ہے اگر سارے حاضر بیٹھے ہو وہ بغیر کسے انتظار دے کیونکہ اے جگہ ہی ہوئے اتھے 14 تشریف فرما ہوتا ہے اتھے دوجی گل ہی نہیں ہوں دی گل ہی انہاں دی کرنی چاہی دی ایمینہ جی
आओ सर चाहो मेरे देखो ओ भाग पिंदा है ते शायद पिंदा है जी ओ भाग पिंदा है ते शायद पिंदा है ते सिद्क नियत समायत पिंदा है चावा कुरान में सर ते रख के आदा जहां दा हुसन भी रोज आके हसन दे दा तो खराय सिदक नियत समायत पिंदा है जहां दा हुसन भी रोज आके हसन दे दर तो खरायत पिंदा है सारे बंदे मेरे बादशाह इमाम हसन अलैहि सलाम दी इज्जत ते सलावत बुलंद आवाज नाल पढ़ो तुसा बहुत कमाल सलावत पढ़िए लेकिन जशन वाले नहीं कोशिश करो सारे पढ़ो बाबा तो ये मेरा साथ देसो ये मैक दा आवाज देसो थके जरूर वधे लेकिन जशन में पढ़ना जिमें कारी कुरान पढ़ता है सही तुसा बुजुर्गो दुआ करे सो तो इंशाल्लाह रंग ही रंग हो सर सही हाजिर हो इबला सलीम साहब मालिक जिंदगी करे हसन मुझे तबा है हसन मुझे तबाह है हसन मुझे तबाह है
واسطے ڈیری، تیرے واسطے ڈیری، میرے واسطے قرآن۔ سر تے رکھ کے قسم نال صدر بڑھوا، شیعہ نہ بولا لئیے تا کرما نہیں ویسا۔ جڑا بندہ کھاندے امام حسن دے صدقے، او بندہ نہ بولا قرآن دی قسم تکلیف ہو سی۔ وفا حسن، سر چو ستران دے عاشق لوگ، لفظان دے خریدار لوگ، سر چو گل بڑی بڑی، ملنگوں محبوں کا ایمان بھر کے فلک سے جو اترا ہے قرآن بھر کے وہ جس کا خدا صدقے، اللہ نسلوں دی خیر فرماوے، باخوبی لائن تو واقف ہو، مجمع چو کھڑا ہویا تا مرد آئی، جدا مجمع کراس کیتا وقت نکلا نہیں، نکلی آئی۔ آؤ سر چو، کچھ بندے انہوں نے سوال کر دیتا، بھی دسا اتن تقدیر کیویں گانا بدائی، اتن تقدیر کیویں گانا بدائی، تینو سختی کیویں چایا آئی، قرآن کی قسم دنیا دے پاس ویکھ کے شرمندگی دا گانا لگدا ہے۔ جس نے میرا حال آئے
جس نے میرا حال ایسا بیٹا نہیں انج نہیں کرنا بیٹا انج نہیں کرنا لو ڈھیر سارے قصیدے پڑھنے نا امام حسن دے قصیدے ڈھیر سارے پڑھنے مالک تو دیا نسلان دی خیر کرے قرآن دی قسم ہے بڑا لطف آندا ہے ماڑا آمدانی دے وچ جشن پڑھن دا اور تسا منیندے وی شان دے وے نا غازی دی قسم ہے جو زاکر تے دلہ دے بھی میں اتنا پڑھا جو بس پڑھ دے رہے بھائی سارے جاگ دے ہو تو ایک اور قصیدہ پڑھیے چلو میں اے پڑھ دا تو پھر تسے اکھنے پہ یہ پڑھی رکھو لاؤ سلوات سارے میرے بادشاہ دی عزت دے پڑھو بابا بلند آواز حسن کہنے لگا میرا کبریا آ گیا میرا کبریا آ گیا اس طریقے نال نبی سکلین امام حسن نو چاہ کے زیر لب مسکرا کے چم چم کے پیا دے حسن کو تم میں ہو تو پھر شان دیکھو رکھا رہے لئے سمت پہ قرآن دیکھو شاباش شاباش اللہ تو یہ نسل دی خیر کرے حسن گود میں ہو تو پھر شان دیکھو رکھا رہے عصمت پہ قرآن دیکھو حسن گود میں ہو تو پھر شان دیکھو رکھا رہے عصمت پہ قرآن دیکھو شیخ الحمد والناس یاسین بھی یہی قرآن دی قسم ایک ایک سطر ایک ایک لفظ اگر کاؤنٹ کریں وزن کریں ایک نال دوسری سطر وزن ہی ہو سی اور پلڑے تول کے بلوچ جڑی دات والا حصہ نا وہ ذرا مین دے میں لفظ والا حصہ تیرے تک پہنچاوا قرآن دی قسم ہے امام حسن بادشاہ نو چاہ کے نبی سکلین کھڑے پہ فرمائیں ہر پل کو کی جنبش میں سارے خدا حسین دیرازی حد بلند کر کے بولو حیدری ہے پلکوں کی جنبش میں سارے خدائی نگاہوں کی ہے پت میں ہے کی پیر آئے اٹھی ہے طرف غیب سے یہ صدا میرا نا خدا آ گیا شاباش میرا نا نہ سن سے تو اگلے قصیدے سن سے اے نہ ہی سنے تو خیر ہے لیکن میں سترہ پہنچا ہوں جو میرا فرض ہے میں نبھاونا ہے جو تیرا ہے تو پہنچا گل بڑی وڈی دادا معیار چوکھا امام حسن بادشاہ نو چا کے ان رسول سکلین پتر دا چہرہ پہ ویدل ویر جی میں کوئی امام حسن دی قسم ہے سر جی بادشاہ سرکار محمد مصطفیٰ زیر لم مسکرا کے جواب ایک پیادہ یہ زلف سیاہ رات
शुरू कर देवा सलवात सारे साहबान बा जमात पढ़ो पावे इस तो थोड़ी जी झीकी सलवात पढ़ो जो मैं अपने आप से नाराज वदा में
آج یہ ٹینشن بھی دور تھی گئی، میں آدم بھی میں چھوٹا الحمدللہ ہے جی. او بھائی جی بڑی تصدیق کی تھی غازی کی قسم، آج تو ٹینشن ہی دور کر دیتی ہے. سہن دی جھولی وچ اگے حسن امیر آیا ہے، سہن دی جھولی وچ اگے حسن امیر آیا ہے. میں نام دانی جاگدا ہوں، میں صدر پڑھا وچ اگے حسن امیر آیا ہے. پورا مجمع بھائی وچ اگے حسن امیر آیا ہے، سہن دی جھولی وچ اگے حسن امیر آیا ہے، سہن دی جھولی وچ اگے حسن امیر آیا ہے. بلوچ نال نہیں بولنا، دل پسلیاں تروڑ کے ہاتھ دی ہتھیلی تے آ کے علی علی نہ کرے، آون دا فائدہ کوئی نہیں. ڈونٹ وری، نو مسئلہ، نو ٹینشن. سر جاؤ قرآن دی قسم کھا کے پیا دا جگ دے بیٹھے ہو تو ہی تو وڈا شیر میں کیڑا پڑا سرور دے وانگو اک تکڑ عبادت ہے، جیون نازل تھے قرآن،
حسن دی قسم، اگر شیعہ گھر دا بندہ جے بندے کمال نال علی پڑھ کے دودھ پلایا ہوئے، بندہ آوے سرکار تے جس نے جو اکھ میں کو بولن دا نہیں آندا، او زبان دا فائدہ ہی نہیں، جڑی ہوٹل تے بولے تے امام دے جس نے نہ بولے، کی تو بڑی کیڑی گل کرا تے تو بولے تیری زندگی دراز دیکھے میرے پاسے، ہاں بھائی صدقے میں صدقے میں صدقے صدر سنی ہاں بھائی جشن دے وچ مومن دا حج تھیندا ہے۔ ایک قصیدے دا بار بار حکم ہے، قصیدہ میں پڑھائی باب الحوائج شہزادہ اہل اصغر دا، سر جی وہ کوئی نیٹ دے اتے کوئی وائرل ہویا ہے، اللہ مان میں جتھے بھی پہنچیا نا انہوں نے بلوچ صاحب قصیدہ پڑھنا ہے، تے ایویں قدرتی چانس بن گئے تہاڈا سادا، ایویں پڑھوں چا پڑھوں چا سن کے خوش کی میں نہ تھی، میں ضمیر نہیں مندا، ذہن نہیں مندا، بابل ہوائی دے منن والے موالی حلالی پنگا برآمد کرن والے سر چاؤ، میں علی دے چھوٹے علی دا قصیدہ کھڑا پڑھدا، شیعہ گھر دا بندہ نہ بولا جتھوں تک میں سانوانی میں سب گلی وڈی دجاب میں جنا رہے
سمندر ہے شبیر اس کا کنارہ۔ زندہ باد۔ اے حسین دے اصغر دی ویلے مصطفیٰ علیانی دی کیا اوقات ہے، کیا پاور ہے، کیا طاقت ہے، سر جاؤ۔ اے ان بادشاہ علی اصغر کو جا کے میدان پہنچے، نیاز حسین مصائب نہیں فضائل ہے، ذرا فضائل دی شکل ہی سنے۔ ان بادشاہ نے علی اصغر دا چہرہ دیکھا، اصغر جی بابا میرا پتر اکھاں کھولنا، اصغر بادشاہ نے اکھاں کھولنا، جی بابا اے میرا پتر ویکھنا 9 لاکھ ہے، جی بابا بیٹا پانی منگنا، آجے بابا تیری قسم دل نہیں کرتا جو نہ تو پانی منگا۔ سرکار فرمایا حجت تمام کرنی، اچھا بابا جان ایک منواؤ ایک منو۔ اصغر منواونی کیڑی گل چاہنا ہے، بابا میں مزید ہتھاں تے بلند کرو، اصغر کیا کرنا ہے، بابا جان میں 9 لاکھ دسنا جو میں ہاں کون، سر میں 9 لاکھ دساں، میں کہندا پترا میرے چ کہندا خون ہے، سچ آؤ دیکھ میرے پاسے، جے کو چھونے تو پتر مل دین، جے کو اصغر دے چھونے تو پتر مل دین، منگدا ہے چھپدا ہے سلام کر دے، سچ آوے نوکر صدر پہنچاوے، قرآن دی قسم ہے 9 لاکھ دی اکھ تک پا کے چھوٹا پتر پیاد ہے، چاہوں تو عرش فرش پر بھیجوں زمین عرش پہ۔ بادشاہ فرمائیں دے اے نہیں جو تو دریاں تے کنٹرول ہے، سارے جہاں میں ہو پانی میں کر دوں اشارہ، کیونکہ میں ہوں اصغر سخی۔ لو جناب کمال مہربانی، بہت مہربانی، جھولی چاہیے کھڑا، بطول دے پتر دا 4 دفعہ دا زوار انشاءاللہ، جی ضرور ضرور انشاءاللہ، میں دا سارے کٹھے جلو، جتنے حسن امیر دے جشن گئے بیٹھے سالا سارے اس سال زوار بڑھو، اللہ دعا کو زواری کراوے، اللہ تھوڑی جی کادی اونچی کرے۔
چلو منڈے برابر تو ہوں نا. آو جیڑا دشمن قوم شیعہ نو ٹارگٹ کردا ہے جی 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 سرکار نے فرمایا میں ہوں اصغر سخی چاہوں تو عرش فرش پہ بھیجوں زمین عرش پہ سارے جہاں میں ہو پانی میں کر دوں اشارہ کیوں میں ہوں اصغر سخی. یہ میرے مخدوم حسین دے پتر دا خطبہ جڑا نو لکھ دیا کہ چک پا کے بی بی دے چند فرمایا. لو جڑا دشمن ہے علی قوم شیعہ نو ٹارگٹ کردا ہے جویں کہ پشاور دے وچ ساڈے کچھ شیعہ نے علی موالیہ نے حیدر کرات مساجد دے وچ شہید ہوئے کچھ زخمی جڑے زخمی ان مالک انہاں نو صحت دے وے جڑے شہید ان مالک انہاں دے مزید درجات بلند فرماوے. تھوڑا جہا ایک لمحے واسطے محسوس کر او غیر نہیں او ساڈے اپنے ایک لمحے واسطے پردے دے اندر میری ماواں بہناں مرشدادیاں سہنی بیٹیاں حسن مینوں قرآن دی قسم ہے ہر دھی بہن دا درد سمجھنا چاہیے انہاں دے وی تاں بھرا ہن جڑے شہید ہیں انہاں دیاں وی تاں بہناں ہن. لو ایک لمحے واسطے انہاں دے بھرا بن کے تھوڑا جیاں دنیا دے کیمرے چ نہیں اس کیمرے دے کہ نہیں ماں ان دا ڈیٹا عرضی ہے سرکار دے آون والے دا ڈیٹا ڈلیٹ ہوئے سی. لاؤ آؤ سرکار دے کیمرے دے وچ احتجاج ریکارڈ کرو صحیح ایسے کبلا احتجاج ساڈا رائٹ ہے ساڈا حق بنتا ہے ساڈا احتجاج رائٹ ہے سر جی جی ظلم دے اگے ڈٹ بننا اور اس فرم تے کھڑ کے قرآن دی قسم ہے میں لاؤڈ سپیکر تے کھلو کے دشمن نو چیلنج پیا کردا تسی سارے مومن اگر میری ہک آواز بنو تو میں جڑی دشمن نال گل کیتی ہے کرنا چاہ لاؤڈ سپیکر تے کرنا چاہ عزتداراں دے سامنے کرنا چاہ سارے ساتھ دیسو دشمن نو آکھاں آن دے مولا مادینو تیرے مولاں دے پیچھے پڑسوں نہ کر سکے مطمئن خام خواہ دے فتوے نہ لائے کر خام خواہ دے فساد ڈرامے نہ پھیلائے کر آ ممبر حسین تے کھلو کے شیعہ دے چھوٹے جیان نو بندہ ہو کے ذاکر غلام مصطفیٰ علیانی قسم نال پیا دے مطمئن کر قوم شیعہ سمیت نماز پڑھسوں کر کے چل دھیان نے اپا
آخری حجت جل ظہور فرما سرکار دی زیارت مشرف فرما رب صلی علی محمد وعلی محمد وعجل فرج قائم